جی آیاں نوں، السلام علیکم، ست سری اکال۔ تے میں ہاں تہاڈا متر زین عاصی تے تسی ویکھ رہے او لہندا پنجاب۔ ایہہ ساڈا یوٹیوب نواں چینل آ۔ اسی ایہدے تے تہانوں لہندے پنجاب دے حوالے نال بہت ساری انفارمیشن دیواں گے اور تہانوں دساں گے کہ پنڈاں دی زندگی کڈی سوہنی ہوندی اے۔ جدوں صبح صبح اسی اٹھنے آں، سانوں مرغے دی اذان جیہڑی اے، مرغے دی بانگ، اوہ اٹھاندی اے، فیر چڑیاں دا چہچہانا، صبح نال اوہ مٹی دی خوشبو جیہڑی ساڈے پنڈاں دی، ساڈی اپنی مٹی اے، اوہدی خوشبو سانوں تر و تازہ کردی اے۔ اس توں بعد اسی جدوں اٹھنے آں تے اسی ٹیوب ویل تے، کھوہ تے جا کے نہانے آں۔ اوہ ساڈیاں گلاں، فیر چاہ دا پیالہ پینا اے تے اس بعد لسی، چاٹی دی لسی، ساڈے گھر دیاں عورتاں جیہڑیاں نیں، مائیاں، بیبے صبح نال جناب لسی رڑک رہی ہوندی اے تے چاٹی دی لسی ملدی اے، نال مکئی دیاں روٹیاں، سردیاں آ رہیاں نیں تے ساگ، سرسوں دا ساگ تے مکئی دی روٹی تے میں کراں واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اسی تہانوں لہندے پنجاب دی ہر اوہ جگہ وکھاواں گے اور تہانوں دساں گے کہ پنڈاں دی زندگی کڈی خوبصورت آ اور ساڈے آباؤ اجداد نے اوہ خالص خوراکاں کھادیاں ہوئیاں نیں۔ اور ساڈی آباؤ اجداد دے اگر عمر دا اگر تناسب ویکھا جاوے، اگر تسی سائنٹیفکلی وی دیکھنا چاہو تے تسی چیک کر سکدے او کہ جیہڑا خالص خوراک دا تعلق اے، تہاڈی زندگی تے بڑا اثر انداز کردا اے، کیونکہ ساڈے جیہڑے وڈے سن، اوہناں نے خالص خوراکاں کھادیاں تے اوہناں دی عمر دا جیہڑا تناسب سی، اوہ 80، 90 سال تک گیا۔ لیکن اسی جیویں جیویں شہر ودھدے گئے، پنڈ ختم ہوندے گئے، اور جدوں پنڈ ختم ہوندے گئے تے اوہ چڑیاں دا چہچہانا صبح دے ٹائم تے فیر دوپہر دے ٹائم، فیر عصر دے ٹائم، اوہ جیہڑا، ٹھیک اے، اس ٹائم اوہ چڑیاں دا چہچہانا، چیں چیں چیں، اوہ اک آواز جیہڑی سی تہاڈے کناں نوں بہت محظوظ کردی سی۔ اوہ چڑیاں وی ختم ہوندیاں گئیاں۔ اوہ زندگی شہراں دے وچ تبدیل ہوندی گئی، جتھے نہراں سن اوتھے فیکٹریاں بن گئیاں اور پنڈ دی زندگی نوں جیویں نظر لگ جاندی اے۔ حالانکہ پنڈ دی زندگی صبح لسی توں آغاز ہوندا سی تے رات دی چاہ جیہڑی ہوندی سی، پنڈ دے بلڑ جیہڑے ہوندے سن، بلڑ کہندے نیں، میں اپنے ناظرین نوں دسدا جاواں، بلڑ کہندے نیں پنڈ دے اوہ پنج بابے ہوندے سن، اوہ بزرگ سن جنہاں نوں بڑا سمجھدار تے سیانا سمجھیا جاندا سی۔ تے رات نوں اوہ اکٹھے ہوندے سن شام دے ٹائم، اوہناں نے جناب اک پورا گول دائرے چ بہنا، نال چاہ پینی تے نال تبصرے کرنے، ٹھیک اے۔ اور اک فیر پنڈ دے حالات دے اُتے گلاں ہونیاں، لوکاں دے پنچایتاں ہونیاں، لوکاں دے مسائل حل کیتے جانے۔ جیویں جیویں ایہہ دور جدید ہوندا گیا، پنڈاں دی زندگی دے اُتے جیہڑا اے اوہ نظر لگ گئی تے اوہ چیزاں جیہڑیاں نیں اوہ لوک موبائلاں تے، لیپ ٹاپاں تے، تے دوسریاں جگہاں تے لگ گئے، اک دوسرے دے مسائل دسن دی بجائے اندر توں اندر گھٹن جیہڑی اے اوہ ہون لگ پئی۔ اور ایہہ گھٹن جیہڑی اے بہت زیادہ جیہڑی اے ڈپریشن تے اینزائٹی نوں پیدا کردی اے۔ دیکھو نا، پرانے زمانے چ لوک جدوں آپس وچ بہندے سن تے اک دوسرے نال دکھ سکھ کردے سن، اک دوسرے دے مسائل حل کرن دی کوشش کردے سن، اوہدے نال چیزاں کلیئر ہوندیاں سن، آسانیاں پیدا ہوندیاں سن۔ اودوں حسد نہیں ہوندی سی، اودوں لوکاں چ پیار بڑا ہوندا سی۔ اگر اک گھر روٹی پکی اے تے دوسرا گھر وی آ کے لے کے جا سکدا ہیگا۔ اک گھر کوئی خوشی اے تے پورا پنڈ خوشی منا رہیا اے، تے اک گھر سوگ اے تے پورا پنڈ سوگ منا رہیا اے۔ انج ہوندا سی تے دروازے کھلے ہوندے سن پنڈاں دے، منجیاں لے کے آنیاں جناب، ویاہ ہونا۔ تے کیا خوبصورت یاد اے، ایہدے تے گپی گریوال نے اک مووی وی بنائی ہوئی اے، منجی بسترے۔ تے ایہہ بڑا پنڈ دا رواج سی، مینوں آپ یاد اے، میں خود پنڈ توں آں۔ تے چڑھدے پنجاب وچ وی ایہہ چیزاں ہے نیں تے لہندے پنجاب چ ہلے وی کئی پنڈاں چ رواج اے۔ جدوں شادی ویاہ دا موقع آندا اے تے منجیاں تے بسترے جیہڑے نیں پنڈ چوں اکٹھے کیتے جاندے نیں، نال نشان لائے جاندے نیں کہ جی آہ منجی جناب گامے دے گھروں آئی اے تے ایہہ جناب شادے دے گھروں آئی اے تے ایہہ جناب شیخو دے گھروں آئی اے۔ ٹھیک اے، نال نشان لگدے سن۔ کیا سارے پنڈ دے نوجوان اکٹھے ہوندے سن، ایڈا وڈا سپیکر لگدا سی، 10 روپے آئے نیں جی سہرے گانے دی ویل۔ تے اوہ خوبصورت تے اوہ چیزاں اوہ اج ختم ہوندیاں جا رہیاں نیں، جنہاں نے لوکاں نوں اکٹھا کیتا سی۔ حالانکہ ایہہ جدید جدت جیہڑی اے لوکاں نوں اکٹھا کرن، دنیا نوں اکٹھا کرن آئی سی، حالانکہ جیہڑے آس پاس دے لوک نیں اوہناں نوں دور کر دتا تے دور آلیاں نوں نیڑے کر دتا، جیہدے نال اینزائٹی، ٹھیک اے، اور باقی اوہناں مسائلاں دے وچ وی بڑا زیادہ اضافہ ہویا۔ جیہڑے مسائل نہیں سن، لوک گزارا کردے سن، لوک لالٹین تے موم بتی تے دیوے دے اُتے بہندے سن تے رات بجلی بجلی دی فکر ہی نہیں ہوندی سی کہ بتی ہے نہیں ہے۔ اوہ ساریاں عورتاں بیٹھیاں نیں، مونگ پھلی کھا رہیاں نیں، رضائیاں چ وڑے ہوئے نیں جناب، سارے اک دوجے نال گل کر رہے نیں۔ تے کیا اوہ کی ماحول ہوندا سی تے کیا خوبصورت ماحول سی اوہ۔ لیکن اج اوہ ماحول ختم ہو گیا اے۔ ایہہ پنڈاں the life نوں اسی چاہنے آں کہ اسی ایس چینل دے توسل نال تہانوں واپس ایہدے توں دسیے کہ ہالے وی اوہ پنڈ ہے نیں جیہڑے ہالے وی اوہ زندگی گزار رہے نیں، لیکن پنڈاں the life ایہناں شہراں the life توں قدرے بہتر اے۔ اسی پنڈاں نوں آباد کرنا اے، نہ کہ ویران کرنا اے۔ شہر آباد ہوندے رہن، اللہ کرے وسدے رہن، آباد ہوندے رہن، لیکن اسی پنڈاں دے جیہڑے اوہناں دی بالکل نیو اے ساڈی، اوہ پنڈ نیں، اسی اس نیو نوں جیہڑا قائم رکھاں گے، ساڈی بلڈنگ وی قائم رہوے گی، ساڈے شہر وی قائم رہن گے، کیونکہ پنڈاں توں ساری خوراک تہاڈے شہر آندی آ اور اسی پنڈاں نوں خوبصورت بنانا اے اور پنڈاں دے وچ اس طرح دی زندگی گزارنی اے۔ تے اگر تسی چاہندے ہو کہ لہندے پنجاب نوں تہانوں وکھائیے کہ لہندا پنجاب چڑھدے پنجاب دا چھوٹا بھرا سمجھ لو، وڈا بھرا سمجھ لو، جو مرضی سمجھ لو، ہے تاں بھرا ای، لیکن تہانوں لہندے پنجاب دا سیر کراواں گے، وزٹ کراواں گے، بھراواں نال ملواواں گے، بابیاں نال ملواواں گے، بیبیاں نال ملواواں گے اور تہانوں جناب دساں گے ساگ دا وی، لسی دا وی، مجھاں چون دا وی، تہانوں پٹھے وڈھن دا وی، تہانوں ٹیوب ویل تے نہان دا وی، تہانوں جناب فصلاں دا وی انفارمیشن، ہر حوالے نال جو جو پنڈ دے وچ اے، بلڑ کیویں بہندے سن، کی کی گلاں ہوندیاں سن، حقے دے کش کس طرح لگدے سن، حقے نوں کس طرح استعمال کیتا جاندا سی، اوہ ساریاں چیزاں ایس چینل دے توسل نال اسی تہانوں دساں گے۔ ساڈے چینل نوں تسی سبسکرائب کرنا اے تاکہ اسی آہ جیہڑا چینل بنایا اے، ساڈا مقصد صرف پنڈ دی زندگی نوں واپس زندہ کرنا اے تے ساڈا تسی ساتھ دینا اے۔ اوہ ساتھ تسی چینل نوں سبسکرائب کر کے دیوو گے تے مہربانی کریا جے، ویڈیو نوں شیئر وی کریا جے، چینل نوں سبسکرائب وی کریا جے تے اپنے میزبان نوں، اپنے پیارے متر نوں، زین عاصی نوں اجازت دیو۔ اللہ نگہبان۔